عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله معلوم ہے نیزے پہ یہ کس ذات کا سر ہے. بہو کریم ہستی دا ذکر ذرا ذوق نہ لکھو سبحان اللہ. معلوم ہے نیزے پہ یہ کس ذات کا سر ہے. معلوم ہے نیزے پہ یہ کس ذات کا سر ہے. یہ چین ہے زہرا کا یہ حیدر کا جگر ہے. یہ چین ہے زہرا کا یہ حیدر کا جگر ہے. اور جنگل تھا مگر آپ کے آنے سے یہ کربل. جنگل تھا مگر آپ کے آنے سے یہ کربل. یوں لگتا ہے جیسے کہ محمد کا نگر ہے. بے شک اردو ہے لیکن اتنی مشکل بھی نہیں. ذرا محبت نہ لاکھو تو سبحان اللہ. اور شبیر کے قدموں پہ قدم رکھتا چلا جا. شبیر کے قدموں پہ قدم رکھتا چلا جا. ایمان سے جنت کی یہی راہ گزر ہے. معلوم ہے نیزے پہ یہ کس ذات کا سر ہے. اور اصغر کو جو دیکھا تو کہا اہل فلک نے. آخری شعر کربلا دا میدان ہے. معصوم علی اصغر کربلا دے میدان وچ موجود ہیں. آسمان والے نے جن نے منظر دیکھا معصوم علی اصغر کو ڈٹھا تے آسمان والے نے کیا کہا. آخری شعر توجہ کرے سو. اصغر کو جو دیکھا تو کہا اہل فلک نے. اصغر کو جو دیکھا تو کہا اہل فلک نے. اللہ رے لڑنے کی کوئی یہ بھی عمر ہے. اللہ رے لڑنے کی کوئی یہ. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ بسم اللہ الرحمن الرحیم. ان اللہ وملائکته یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. الصلاۃ والسلام علیک یا سیدی یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. بابا کس طرح سیڑھیاں عام ملدی ہیں تو گھن گھن ہے کوئی ضروری دی کارڈ کہانی ہے. حضرات علماء عزیز تشام وطن عزیز غیور مسلمانو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. جی میں کو بیٹھا تھا
شہادت اللہ بیچارہ بہ بہ دے شدا انتظار کر کر دے تانگ ایویں تانگ پتہ کیا اون بال دا سنگی بیٹھا ہوندے جے کو پیو مترئی ماں چلے دے کیونکہ وہ انتظار ہے بیٹھا سکا ہوئے تا ہوج نال روٹی گھر گئے نا متریا جو ہوندے میں دے دے بیٹھا تور کر میری مکی ہوئی 11 بجے دے گن اے دے گن جیڑا 48 منٹ اوتے تھے او میرا تبخیر اوتے آ مکی گال چنگی ہوندی ہے دوست نال لیکن زیادہ نہ کھلو علماء بیٹھے فلید حقو قلیلا ولیبکو کثیرا متول نہ ٹکروں جندڑی پرائیے جانی رات رہ پو سانگا خدا یہ سبحان اللہ چند بندیاں دے منہ چوں آئیے حافظ پیر بخش صاحب درویش آدمی ہے بہت بڑا جہاد ہے ایندا دور حاضرہ مدرسہ مسجد اور اتنی شرافت صداقت نال زندگی بسر کریندا پے اللہ تعالی دی عمر وچ برکت فرماوے جنہاں بندے اللہ بھی نہیں ہری تے کئی بندے مونڈے دے سر رکھ دے ستے پے ننے چاہتا سر اللہ او چلو با این نہ لاؤ کہ شفقت رسول آیا کھڑے این الاؤ کہ جیڑا نہ لائے کہ ذکر دا ساڈے حضور دا کرنا ہے میں اچ پڑ گیا ایتھے چنی گوٹھ پڑ گیا اگے قبلہ بھائی دوجے دوستاں کول بھی پڑ گیا لیکن میں کہیں زیادہ قرضائی کوئی لیکن پچھلے سال دا تھوڑا سبحان اللہ دا قرضہ ودا ہے او میں کو اج تک نہیں بھلیا جڑے میرا سڈن والا پیکا گھر ہے او حالی کیشر ہے میں راستہ نہیں بیٹھے حالی میں کرنا کھڑا گالی انہاں دتے دا ثواب نہ ہوسی آرام کر دے بہرا جے ویلے میں نعت پڑھا والدے نہیں والدے کو ثواب شاید اللہ بنجے لیکن میں آدھا رہنا بالکل ادا بسم اللہ تشریح رکھو بابا بے بنجو بسم اللہ بے بنجو میں آدھا رہنا اپنی دولت تے رزق اتھے دیو جتھے تہاڈا خرچ قبول تھیوے ٹھیک ہے گل چنگی نا خان صاحب گل کھری ہے نا چنگی گل ہے نا لیکن سبحان اللہ اتھے دیو جتھے قبول تھیوے او کڑے نصیب والے لوگ ہیں جڑے حضور دے نام دے ادن سبحان اللہ اے درویش آدمی ہے تے بیا درویش اے بیٹھے جندا حکم اج تائیں میں مس نہیں کیتا اے دی چشما سے پھوت تے نہ راویں کو بندا وڈے مولوی ہیں تے ساڈے حکم دے شفقت رسول اللہ دے قادے اے دے تے ایک خصوصی کرم ہے میرے پیر دا ایویں کہ بیٹھا میں دے کو ڈردا ہوں ڈر دے حوالے نال آویندا لیکن آج میں کو 40 منٹ ٹائم دیر نال دتس اگا دے ایندا ساڈا تھوڑا جے آساں سے لیکن لکھے نال اوساں حضرات ذکر حضور کہیں دا محتاج بولو یار میں کلام نواں سناونے تو جندے چار اشعار ان چار اشعار دے وچ اپنا کام پورا کر دے میں چلا ونجڑے کیونکہ کل میں فرسٹ ٹائم پڑھنے والا ملتان ونجڑے والی اشعار دے بعد پڑھنے میری ڈیوٹی بڑی سخت ہوندی لہذا تسا ناراض نہیں ہونا میں 11 بجے پڑھنا 12 بجے تک میرا پڑھن والا ٹائم باقی رہندے 8 منٹ لیکن میں تواڈے پیار دے حوالے نال کچھ منٹ اضافی میں کر رہا ہوں ناراض نہ تھیسو اللہ تعالی تواڈا باہنا قبول و منظور فرمائے جے کو جلدی ہوے اوہی بن سکدے ساڈے تے احسان نہ چاڑی بیٹھ راوے ہاں اے تو کو سن تے گیا ہاں جے تو کو آویں نا چت تے تسا دے وے سبحان اللہ مولوی چنگا آئی نا تھا چنگا آئی بڑا مزہ آیا جو تو کو چسکا نہ آوے نا وزت تے گال ہی کرن دے وے کمان دے گن نہیں بھن دے کھان دے وے وزن مولوی نا تھا چس نہیں کیتی اسا تواڈے چوں اے گال نہیں آسمان تو نہیں دتھے اسا لیکن علامہ اقبال فرمیندن جان دے علامہ اقبال کو او فرمیندن جب پڑی اپنے گناہوں پہ نظر تو دنیا میں کوئی برا نہ رہا
میں صرف اپنی بخشش واسطے نعت شروع کرے نا تو سب محبت نال درود شریف دسو میرے حق دعا دسو میں حضور قبلہ و پیر سید محمد اسلم شاہ صاحب سجادہ نشین دربار پیر رنگیلا رنگیلا شاہ صاحب سارے رنگیلے بیٹھے ہو حضور دے عشق وچ برکیف ایک نویں موضوع نال میں تیرے نال پیش آونے علماء بھی بیٹھے انہاں دی مہربانی ناراض ہوئے بیٹھے ہو تے بے شک رسول جلدی کیتی ہے جتے قرآن و حدیث ہوئے اتھے ڈوڑے مائیے نہیں چل دے میں این گال دا احترام کرے نا لیکن میرا ٹائم تھوڑا جی آج کیونکہ 11 تک بڑا ٹائم ادھے وچ خطابی ہو سکتے ناتاں مقامی روز سن دے مقامی حضرات روز سن دے بس جنہیں ٹکر کھویں دو ککڑ کھویں دو کھلے ٹائم دیتے کرو تے ایک رات انہیں وقت رکھی کرو ناراضی نہ تھی آؤ حضرات توجہ توجہ ہے وردی سکول علی پائی بیٹھے ہوئے سبحان اللہ مدرسے علی دین بیٹھے ہوئے لیکن فرنٹ تے کرنٹ کرنٹ تے ارجنٹ ہونا چاہیے ایویں تھوڑا جا تسا بزرگ نیڑے آ ونجے تاکہ تواڈے منہ دے حضور دی سنت چلو دیکھ تے میرا دل لگ سی کھڑا جو بھائی اللہ والا بیٹھے تھیا بھائی وی سارے میں سارے دا نوکر ہاں اے گل نہیں جو بھائی ایک تن دے کرن دے میں سارے دا نوکر ہاں حضور دے غلام جتی آئے بیٹھے ہو ایویں بیٹھے وے جویں منگتے مدینے شریف بیٹھے ہو سبحان اللہ بڑی گل ہے اللہ خوش رکھے توجہ ہے سجے کھبے ماشاءاللہ ساؤنڈ اللہ میرا بھیرا متشر آدمی ہے سبحان اللہ نتا اکثر دم مل دن میں کوئی اس ہمیں سٹوڈنٹ بار کر ساؤنڈ ہی دیا تا چنگا ہے حضرات اللہ تعالیٰ نے حکم دیتے صرف تو کو عنوان دا سندہ پیا تقریر میرے قبلہ صاحب نے کرنی ہے تو کریم بیٹھن تقریر آلے یہ تقریر نہیں کرنے دا بھی میں تاکہ سب کرو جی جی وہ آدھے تقریر شروع کر دیتی سی ہمیں تو کو ایک موقع محل دسیندا پیاں میں جو ہن گھر ونجا رستے وچ کوئی پولیس والا پٹرولنگ پولیس والا میرے کو روکے کوئی بندہ میرے کو پوچھے رات تے ای وقت کتھے گیا میں اکسا حافظ پیر بخش صاحب کول گیا سی بے او کون تیندے بے او مدرسے دا محتمم ہے درویش آدمی ہے کیڑے خوہ دے راندے میں او خوہ دا ایڈریس اتا پتہ جویلے سارا کچھ پورا دسے تو کسن بندہ علاقے دا ونجا ٹھیک ہے پتہ چل گیا نا لیکن تسا میرے رسول دی غلامی حضور دے نوکر اج میرے واسطے افسر بنتے بہو میرے کو پتہ پوچھو جو کیڑے موقع دی نعت دیتا ٹھیک ہے اللہ فرمایا محبوب حضرت مولانا محمد رفیق صاحب تو کو ہجرت سنوا گئے نا ایویں نہیں انہیں بھی شان صدیق سنائیے تے میرا دل ہی آدے میں شویا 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 جڑا سبحان اللہ کسی ہوتا گویا گویا تے جڑا نہ کسی ہو مویا مویا اے بھی ایک الفاظ ایک لفظ ہندی دا ایک لفظ عربی دا جڑا میں استعمال کر گیا صدکے ونجا تو اڑی کچی دھرتی تو او چنےڑے تو سمجھی بیٹھے ہو ہاں موقع تلاش کرو کیڑا موقع علماء بیٹھے تسا سارے میرے محترم حضرات سارے بیٹھے نا میں کہیں دا نہیں گندا نا گھر چے میں کو آندا ہے لیکن نا میں ہی واسطے نہیں گندا کوئی اے نہ سوچے جو بھائی میرا نا کھڑا گندے پہ میں کو قید اعظم دے وے نہیں قید اعظم زہرا دا بابا دے سی میں کہیں بھی خوشامد کر دے اپنا منہ کالا نہیں کرے کیونکہ رزق مولا دے کوئی مولوی اج تائی بھکھا نہیں مویا کوئی ناتھا بھکھا نہیں مویا کوئی کاری بھکھا نہیں مویا اے ساڈی کمزوری ہے جڑا خدا رضا کے او دیندا بیٹھے محمد ونیندا بیٹھے اے پٹکے والا کھمدا بیٹھے سبحان اللہ تو ادا بیٹھے او خدا دے والے جی خلاصہ میرا ویرا ڈاڈا میٹھا لگدا پئی اللہ فرمائے محبوب اج رات مکے دی کالی رات ہو گئی ہے کالی چن نہیں چڑھے پر جڑاں دا تو مکے دی سرزمین تے آیا ہے نا اے جیا چن چڑھیا ہے جو چن لتھائی کو سبحان اللہ سجے خبر کیڑا میں گداد نہیں لیندا آئے ہائے
سبحان اللہ اللہ فرمائے محبوب اج کافراں مکے دے قریشیاں وڈے وڈے تمنداراں چودھریاں تے خان تے اوان دے ملک جڑے اپنے آپ کو شرلیندے نا مکے دے وڈے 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 ہن وی وڈے وڈے کیسے وڈے وڈے جڑے اسمبلی حال وچ جُتیاں لائی کرن اک بیٹھ کے کدا تو کو تے پتہ کوئی نہیں تو تھائی تھائی بیٹھے ہو واہ واہ وڈے واہ وڈے واہ سبحان اللہ کوئی آکھو سبحان اللہ دی قسم یا تہاڈی سبحان اللہ ہے مدینے والا دوائیں بیٹھا دے دے پاکستان چ میری امت رہندی ہے خدا را شلا خیر ہوے اے نہیں بسم اللہ ذرا بہ ونجو خالی نوٹاں دے دیون دی دیر ہے مینوں تھوڑا جا کم سیدھا کرن دیو مہربانی کرو کوئی زید بکر سردار آ کے شفقت رسول اوچ دی دھرتی دے ای دھرتی دے گل کھڑا کرن دے میں اسمبلی حال دیاں دیواراں نال وی پڑھاں نا اسلام آباد میرا اپنا گھر ہے اسلام آباد بھی میں پڑھاں میں کو جڑے دنیا دے سارے وی آئی پی ہیں سارے جان دے میں ہی پٹکے نال وند زہرا دے دعوے دی شان سنانا دعوے واسطے دلیل ہوندی میرے نال چلو میں انشاءاللہ لیکن گل سچی کرنی ہے پننا زہرا دے دعوے دے ہوئے تھے ہائے ہائے توجہ وڈیا وڈیا میٹنگ کیتی ہوں کہ کلمہ پڑھائی لینا سانا دین مکائی لینا ہے اپنے رب دا کلمہ اپنے رب دی توحید دا اعلان کیتی لینا دے آج قصہ ہے تمام کرنے آئے ہائے اللہ فرمایا ہوئے بھائی مانو تو کیا پتا فانوس بن کر جس کی حفاظت خدا کرے وہ شمع کیوں بجھے جسے روشن خدا کرے جڑے اچے بیٹھے انہاں نال میں وکری گل کرنی او انج بیٹھے سبحان اللہ سبحان اللہ پوری توجہ اللہ فرمائے محبوب اچھا تہاڈی زندگی وچ ہجرت دا اعزاز وی رکھے لفظاں دی نزاکت وی دکھائے تھوڑا اچھا تہاڈی زندگی وچ ہجرت دا اعزاز وی رکھے سبحان اللہ آج دی رات ہجرت کرو آج دی رات مکہ چھوڑ دو صرف خلاصہ عنوان ایک منٹ ڈیڑھ منٹ دی گل ہے میرے محبوب نے عرض کی تھی اللہ دی بارگاہ چ بارگاہ دی میرا کریم اللہ مکہ مشکل نال میں حاصل کیتے بڑی مشکل نال حاصل کیتے میں مکے چ میں جمیا مکے چ میری ماں مکے چ میرا باپ مکے چ میرا خاندان مولا مکہ میرے دادے ابراہیم دا بنے ہویا ہے کیویں چھوڑ سکدا آئے ہائے اللہ فرمایا محبوب دشمنہ میٹنگ کیتی ہے او یک بارگی نال حملہ کرنا چاہندے تساں مہربانی کرتے تے آپ رات دہی اندھیرے سفر کرو تواڈے کول دو مشیر جس طرح نبوت علی کو چڈیو خان صاحب کیسی گل ہے پتے دی گل ہے اللہ اکبر نبی صحیح اللہ دے حکم دے سر جھکا دے علی کو چڈے تال علی یا اخی اے میرا ویر اج دی رات اسا ہجرت کرنی ہے تسا میرے بستر نبوت تے آرام کرنے پوری توجہ نال جملہ سنا علی صحیح نے عرض کیتی یا رسول اللہ میں کتے بستر نبوت کتے حضور فرمایا علی تیرے پیار تو صدقے میں نگاہ نبوت نال ڈٹھے جے میرے بستر جیا کوئی نہیں تے علی تیرے جیا کوئی نہیں بولو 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 سبحان اللہ سبحان سبحان اللہ سبحان مولا ڈیوٹی کیا ہے حالانکہ شریکہ ہوندا شریکہ ہوندا کیونکہ علی دا ویر محمد دا ویر علی علی نبی دا داماد ہے کعبے دے وچ جمعیا ہے اگر ہوندا قریشیاں والا رشتہ تے علی آکھیا آپ دا دشمن دی وجہ تو ویندے پیو میں کو وہ بھی استاد دیتی ویندے ہو نہیں علی آدے سنو اے مکے والے او ساری عمر نیند کیتی ہے جیڑی رات او گزری اے اے جی نیندر آئی بھی کوئی نبی جو فرما دیتا ہے نبی جو فرما دیتا ہے جو تیری ڈیوٹی ہے رات تے احترام کرنے صبح مکے دے لوگوں کو سلامنے انہیں کو امانتاں واپس کرنی ہے تساں وی یثرب والے پاسے رستہ گھنتے چلاون علی دی ڈیوٹی لگ گئی نبی صحیح نے صدیق دے دروازے دے ول قدم رنجا فرمایا سڈ ماریا صدیق بولو حضور فرمایا صدیق جی آج دی رات تسا میرے نال چلنے مدینے دی طرف سیدنا صدیق اکبر نے راتیں اندھیرے وچ رون شروع کیتا ہے اکلا دی صدیق کیوں رونا ہے
تیری بیوی مکے تیرے پتر مکے ہر شہ مکے اس واسطے رونا ہے عشق دے نہیں روندا اپنی مقدر دے رش کھڑا کریں دا میں گھر وار دیواں وطن وار دیواں میں کتنی دیر محنت کیتی ہے یار سبحان اللہ یہ اوکھے دے بیٹھے جاگ دے بیٹھے جاگ دے بیٹھے صدیق دے حضور دے نام دے گھر واریاں تن واریاں وطن واریاں میں کہ اللہ صدیق دی کیڑی شان ہے اللہ فرمایا قرآن پڑھ گئے قوله تعالی والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون میں گھر وار دیواں وطن وار دیواں میں گھر وار دیواں وطن وار دیواں میں نام محمد تن وار دیواں میں گھر وار دیواں وطن وار دیواں میں گھر وار دیواں تسی سبحان اللہ وار دیو او بیٹا بیٹھا ہے کون ہے بسم اللہ بسم اللہ ذرا میرا فرنٹ تھوڑا جی سبحان اللہ ارجنٹ کہہ چھوڑو سبحان میں گھر وار دیواں وطن وار دیواں میں نام محمد تو تن وار دیواں میں گھر وار دیواں وطن وار دیواں میں نام محمد تو تن وار دیواں میرے بعد علماء نے پڑھنا ہے میرے بعد خدا حضرات نے پڑھنا ہے کل سر زمین سے کوئی میرے خلاف گلہ نہ کرے شفقت رسول آیا سی دوڑے ماہیے پڑ گیا سی میں تھی اس محبوب دے محبوب نوکر دیشان پہ پڑھنا جی دیشانت اللہ نے فرمایا اللہ فرمایا لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء میں گھر وار دیواں وطن وار دیواں میں گھر وار دیواں وطن وار دیواں میں نام محمد تو تن وار دیواں پڑھیے میں گھر وار دیواں وطن وار دیواں پریشان نہ ہو پریشان نہ ہو بڑے بڑے لوگ تھانوں ڈراندے نے ڈرے نہ کرو اج رات تسی رسول اللہ دے مہمان ہو جدو رات کی تاریکی ہے تسی واپس جانا ہے نیند قربان کر کے جانا ہے اللہ پچھی فرشتے ہو کیڑے جا رہے نے رات دے اندھیرے میں اللہ اکبر فرشتے آکھن مولا ہنے ہنے تیرے یار دا میلاد سن کے آ رہے نے اللہ فرمے سی کچھ لوگ اج رات فلم دیکھ دیا ہے کہ کچھ لوگ میرے بندے نے ہوئی تاش کھیل دیا ہے کچھ لوگ گناہ میں مبتلا رہے ہیں کچھ لوگ نید کر دے رہے ہیں کہ جڑے ساری رات زہرا دے بابے دا ذکر سن لے رہے ہیں فرشتے ہو تسی گواہ ہو اس حد یا ملائکہ بھی میں انہاں نوں بخشے نا فرشتے اکثر مولا بہتے گناہگار آنی کہ نہ عشاء دی نماز نہ پڑھی آئی اللہ پر میں سی خاموش ہو جاؤ انہاں دی بد کرداری دیکھا کہ محمد دی یاری دیکھا میں گھر میں گھر وا پڑھیے میرے نال میں گھر وا دیواں وطن وار دیواں میں نام محمد تو تن وار دیواں میں گھر وار دیواں وطن وار دیواں میں نام محمد تو تن وار دیواں تن وار دیواں
مکے دے لوکاں نے آکھا ایڈا سونا ہے جو گھر بھی قربان کرنا ہے تن بھی قربان کرنا ہے سب کچھ چھوڑ کے صدیق وڈے خاندان دا کلا ہو کے جا رہے ہیں ایڈا سونا ہے صدیق تے میرے کول پوچھو میں دساں کیڈا سونا ہے رخ مصطفیٰ شیر رخ بڑے ذوق والے بندے سبحان اللہ جی بسم اللہ کرا بسم اللہ میرے کریم آ جانا میرے لجپال آ جانا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حضور سیدی و مرشدی حضور پیر سید خورشید الحسن شاہ صاحب شمس آستانہ عالیہ فتح پور کمال سبحان اللہ آپ تشریف گئے لیں سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ترے شیر بچے اتنا شیر پریشان نہیں ہوں ترے شیر لگ پتا نہیں دے میرے سید بادشاہ بسم اللہ بسم اللہ جی اچھا میں نوکر ہاں مت اول نہ ٹکوں زندگی پر جی اج آئے تھوڑے پچھلے سال ہاوے زیادہ کچھ ڈر گئے دہشت گردی کنو پر متا حضور دی محفل چ مارے ونی ہائے ہائے خان صاحب ساڈے وڈے کیونکہ میرا ذمہ دار وی ہے میرے سائی آگن کریم آگن حضور میرے نہایت کریم ہیں میرے مہربان ہیں سید تشریف گن زیارت کر دے اکھاں ٹھارو اکھ سبحان اللہ ساڈا ذمہ دار وی ہے حضور دا دتا ہویا کئی لوگ آدن بھئی اپنی ڈیکوریشن واسطے آکھن بھئی ساڈے ذمہ دار ہیں ساڈا مربے نے ساڈیاں کارن لیکن اے اللہ دی قسم ہے میں نظریے نال نہیں اے ای نظریے نال لوگ کو آدن جڑے آدن نا بے ایمان نبی کچھ نہیں دیندا او جنہ کو بائی سائیکل نہیں لبدا جو ٹوڑیاں دے چڑے پھر دین ہور کی چاہیدا تینوں بلندے نہیں ویا نبی آج بھی دیندا آج بھی جنہ دا کی سارے دا کی خان صاحب میرے کافی دوست نے ذمہ دار دوست نے انہوں نے گل چل ہوئی بھائی اگے تسی محفل دے آندے آئے تے ہن نویں آندے کے گل انہاں کی دہشت گردی ہے تے حالات بڑے خراب ہیں متم مارون میں کہ بڑے نصیباں لے او بھائی نبی دی محفل چ مار گیا تھوڑی بخشش ہو جی بھائی نبی دی محفل جڑا حضور دی محفل چ مار ونجے بلندے نہیں وے دالت کالا کالا اللہ دے بندے ہو جڑا حضور دی محفل چ مار ونجے او تے کوئی نکیر ہے نہیں پوچھتے حضور دی محفل چ مر گیا اللہ اللہ ناراض نہیں ہو گئے میرے حضور اجازت دے میرے قریب اجازت دے میرے چھوٹے پیر سب نہیں آج ماشاءاللہ برکہ میرے سائیں دی اے دتے پہ جلدی بس کر اے بڑی شے ہے کہہ دے میرے علاقے دے پٹواری نے میری کاش غلط چکی دی میں صحیح گل کھڑا غلط نہیں حسب دستور کیونکہ پٹواری بادشاہ ہوندے زرداری صاحب دے چھوٹے بھرا ہیں او جمع بندی چاہ دے حسب دستور کاش تو کے اگلا باوے ماری ونجے میرے کو پتہ چلے کالج بھائی کاش ساڈی جڑے نویں رقبے دی نہیں
میں گیا میں کسرے کے ہوں کہ میں اپنا ریکارڈ بے پٹواری چاہتے ہیں اچھا ٹھیک ہے میں خبریں والے میرے یار نال انہیں آ کے بندے دا پتر بن دے پاکستان دا وڈا نام آئی بسم اللہ دین اے ہے سڈا ایمان واہ قائد اعظم جتھے ستا پئی بھلا ہوئی وڈیاں وڈیاں دا پیر لگدا بڑی گل نہیں بھی ہو گئے بسم اللہ میں سارے نوکر تابے دار لیکن ترائے شیر ہی نہیں میرے یار متول نہ ٹکروں جندڑی پر آئیے مکے دے لوگا کیا صدیق کیا پیا کرے نہیں تیری بیوی اتھے تیرے پتر اتھے تیرا گھر اتھے مکہ اتھے کتھے پیا وے نہیں صدیق کیا جواب دیتے رخ مصطفیٰ رخ مصطفیٰ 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 دی بغداد والے پیران دا لخت جگر بیٹھا ہا ہن وی بغداد والے دا لخت جگر سد شکر کے ہتھے میاں نے تو کریم انہیں کیا صدیق کیا پیا کرے نہیں لیکن جو صدیق نے جواب دیتا ہے وہ جواب ہے سنو رخ مصطفیٰ ایتے کلا صدیق ہے سنو میرا عقیدہ رخ مصطفیٰ فقط ایک جھلک تو رخ مصطفیٰ فقط ایک جھلک تو دعالم دے رنگو حسن وار دیوان میں نام محمد تو تنوار دیوان میں گھر وار دیوان وطن وار دیوان میں نام محمد تو تنوار دیوان میں گھر وار دیوان وطن وار دیوان میں نام محمد تو تنوار دیوان میں گھر وار دیوان وطن وار دیوان میں نام محمد تو تنوار دیوان اگلا شعر اس سے بڑا قیمتی ہے اگلا شعر صدیق اکبر میرے حضور اے صدیق اکبر ابو بکر ہم چکاوا عمر در طواف عثمان آب زمزم علی حد اکبر صدیق اکبر صدیق اکبر دیاری تو یارو صدیق اکبر دیاری تو یارو میں سب لگی دلیں دے سجن وار دیواں میں نام محمد تو تنوار دیواں میں گھر وار دیواں وطن وار دیواں میں نام محمد تو تنوار دیواں میں گھر وار دیواں وطن وار دیواں میں نام محمد تو تنوار دیواں میں گھر وار تسی سبحان اللہ وار دیو
مار دیو اس سرزمین دا کیا نا آئے دے اے موزے دا نا کیے کوٹ خلیفہ خلیفے دا ڈیرا اللہ والے دا ڈیرا ماشاءاللہ اللہ والے دے ڈیرے تھے ہیں لیکن شیر تیسرا اس سے عظیم انہا پہلے آلے شیران کو میرے بات دے شیر اور کیسا شیر جڑے ویلے میرے کریم حضور سید المرسلین میرے پیارے آقا جڑے ویلے چلیں صدیق نال چلیں پوری توجہ جڑے ویلے رات دی طریقی وچ روح کریم چلیں ایک سردار دیا غلام ایک دے سر دے نبوت دا تاج اے دوجے دے سر تے صداقت دا تاج اے این وقت تو ہیں دے سر دے اللہ دی رحمت دا سایہ اے جڑے ویلے دوئے کریم چلن رات دی شام ڈھل دی پئی آئی رات بول پئی اے مولا جی اگر اجازت ہوے جڑے دوئے کریم دے پیر میں ہدیہ تبریک پیش کر لواں جویں کوٹ خلیفہ دے لوگ اج خوش بیٹھے ہوں ایک جملہ مبالغہ دا بولے میں تیرے توڑے کول اتان لے اللہ اکبر رات بولی اللہ فرمایا رات تو میری مخلوق ہے میں تیرا خالق ہاں جیڑی میری مخلوق ہے او دا خالق میں ربا مالک زہرا دا بابا ہے رات بولی مولا ہدیہ تبریک پیش کرنے کر لوا اللہ فرمایا ہدیہ پیش کر لے رات نے اپیل کیتی ہے ریکویسٹ کیتی ہے عرض کیتی ہے سننا چاہندے ہو اے رات کے مولا اے رات کے مولا میرے مولا میرے مولا میرے مولا رات کے مولا جی توفیق دیوی اے رات کے مولا جی توفیق دیوی مدینے دے ماہی تو چنوار دیواں میں نام محمد تو تنوار دیواں میں گھر وار دیواں وطن وار دیواں اللہ دی قسم میں گواہی دینا اس گل دی جڑے محبت وچ لمے ہاتھ کر کے سبحان اللہ دیندے ہو او میرا خالق ہی ویدا بیٹھائی خالق دی دتی ہوئی طاقت نال جڑے رسول دی محفل چایا ہے او وی دیتا بیٹھائی سبحان اللہ پر جڑے تڑپن والے عاشق اے مزار پاک اس حوالے نال ایک شعر یاد آیا قبر وچ وجنے قبر ماشاءاللہ بڑے نیک لوگ تو قبر یاد ہے قبر یاد ہے اللہ کرے قبر بنو قبر بڑے نصیب والے ہو تو قبر یاد ہے ساڈے علاقے بندے نو قبر یاد کوئی بالکل قبر یاد تھانو یاد ہے مبارک اچھا جیڑا رستہ کہیں یاد ہوئے اودیاں نشانیاں بھی یاد ہونیاں بولو اچھا میں کہیں کار والے کو پوچھا سر جی چنی گوڑ تو تسی چڑھے ہو جی ٹی روڈ دے موٹر وے بنیا پیا الحمدللہ اگے ٹول پلازا دے کتے پیسے لینے نے انہیں کہنا ہے 15 دتا ہے ایویں لینے نہیں لینے کار والے ہو تسی بولو اللہ دوسری کار دے سی جی بولے سو 15 روپے ٹول پلازے دے 15 اگر نہ دیتا سی تے 15 روپے دے بدلے گڑی روک نہ لے عزت تا سوال نہیں
15 روپے نہ دیتے سے سر تے اچھا لیکن میرے صاحب آخر یار کاری صاحب 15 دی کوئی اوقات ہے انہاں تھوں روک لے تھوڑی عزت دینے سی 15 تے 20 دینے چلا جانا جی تھوڑے ٹول پلازے تے روک لو 15 روپے نہ ہو تھوڑی عزت دا سوال ہے خبر ہے جدو جانا نکی رہن پوچھنا ہے تین سوال یاد ہیں کہ کبھی نہیں جی شبکر رسول دی نعت سنی جی سبحان اللہ دی تسی پیسے دیتے نہ کہ نہیں پیسے دی گل نہیں سبحان اللہ دی گل نہیں سوالاں دی گل ہائے ہائے بیٹھے ہو حضرات میرے ویرو تانو یاد ہے صرف مزار نو ویکھ کے یاد آیا شیر میرے رسول دے شیرو تہاڈی صلاح ہو جا قبر جانا ہے سوال ہونا ہے من ربو کا سجنا تیرا رب کون ہے تسی جواب دینا ہے میں جواب دینا ہے رب اللہ دوسرا سوال ہونا ہے ماں دینوں کا تیرا دین کیا ہے اگر حضرت کوئی ترکیبی غلطی ہو تو میں دس حدیث غلط پڑھ جاؤں پیچھے آ کے حدیث غلط پڑ گیا لیکن الحمدللہ سی علماء دیاں جتیاں چکی نے ہاں بھائی تیرا دین کیا ہے انہیں جواب دیتا ہے دین علیہ السلام دو سوال آ گئے نے ہن تیسرا سوال آ گئے او ادے ماں کنتا تقولو کنتا ماضیے ادے سجنا کیا یاداں میں اس سونی شکل والے دے بارے کیا کہتا تھا کیا کہتا تھا اس حسین چہرے ما تقولو ما کنتا تقولو فی حق حاضر حاضر اس میں اشارہ کری واسطے بری بعید واسطے نہیں ہے ہاں اے دے بارے کیا یاداں میں کیڑا جواب دینا انہیں قبر وچ وی قبر وچ وی سکھ دیے سو جوتی قبر وچ وی سکھ دیے سو جوتی جے کچھ بھی نہیں پلے کفن وار دیوا میں نام محمد تو تنوا دیوا سارے تے دا دتی اے نا کھانا نہیں دتی جڑے کھاندے رسول دے نے چوپی رسول دی داری بندے نے قبر وچ وی عاشق بولو سبحان اللہ قبر وچ وی عاشق دیے سو جوتی قبر وچ وی عاشق دیے سو جوتی جے کچھ وی نہیں پلے کفن وار دیوا میں نام محمد تو تنوار دیوا میں گھر وار دیوا وطن وار دیوا میں گھر وار دیوا وطن وار دیوا میں نام محمد تو تنوار دیوا میں گھر وار دیوا وطن وار دیوا میں نام محمد تو تنوار دیوا بس بھائی بس بھائی بس بھائی اللہ میری حاضری قبول فرمائے کل تسی کم کرنا ہے دکان چلانی ہے کم کرنا ہے کمان دی چھلائی کرنی ہے بہتے کم کرنے نے ہاں ہاں جی جی بسم اللہ میں نوکر ہاں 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 جی گل سنو تسی تے کوئی کم نہیں کرنا نا بسم اللہ تسی تے کوئی کم نہیں کرنا نا اسی تے صبح دی نماز بھی نہیں پڑھنی گھنٹا گل سنو صبح دی نماز ہی نہیں پڑھنی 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 صبح دی پڑھسو پھر دے ایک نعت تانوں سنانی پے گی حضور ساری رات محفل سنتے نے میں ہن کل رات پڑھیا گلپور شریف بہت بڑی سعادت دی نگری سی بہت بڑا پروگرام سی ڈیڑھ گھنٹہ میں پڑھیا عاشقاں دے ایویں لے سی پتہ لگا سی مدینے شریف بیٹھے ہیں
چپ کر کے سنو یا میں اگلے سال بھی اوسا جی تھوڑی سبحان اللہ مرن تسی نہ دینا آ میں جس ٹھیک اللہ حیاتی او تئی رکھے جب تک عزت نال سلامت رہے زندگی موت دی امانت ہے ساڈی تے تیاری ہے ماہی دی لے رہا ہے بس ہاں حضرات اے تے کوئی یاد ہے اے نویں نعت سنائی ونا اے یاد رکھی بالاں کوئی پکوامی ہاں بالی آکھن ودے تیرے بالی آکھن ودے میں تنوار دیواں میں گھر وار دیواں او تو رحمت واسطی او فرشتیو اے دے واڑاں نوں وائرس نہیں لگنی حضور دی نعت بیٹھا پڑھدا جلن دا میرا ویرا چی چار دے مچھا لا دے ٹریکٹر دے باہر تے تے آکھے ساڈی فرمائش تے واں کہ تو ہی کھا سیں ساڈی فرمائش ول روندا کری شے واسطے روندا کری شے ہیں صحیح گل ہیں ول روندا کیوں میں ہن ہیں اڈو چلے نہیں بابو نو رحمت دی ول او کریم ہیں ایک نعت سنے نا تو ایک نعت بس ایک نعت ناراض نہیں ہونا کیونکہ میرے صاحب بچے نے انہاں میرے کول علم وچ عمل وچ تلاوت وچ آواز وچ ہر معاملے وچ اگے نے میں انہاں دا احترام کرنا لیکن سنو خیال کرائے اللہ واسطے ساری رات کا ثواب ضائع نہ کرائے میں رونا پیا رونا ہم تے اوتھے سادات تا نہ کرائی اوتھے محفل پڑی سی پتہ ہی لگدا منگتے مدینے بیٹھے اسانو تھوڑا جیا انہاں نذرانہ لے دتا ہے تھوڑا جہا نظرانہ لیٹ دیتے ہیں ساری گڈی رک گئی کھڑے رہے ہیں ویٹ کیتا ہے کوئی مڈی دین بھائی ساڈے جی وچ بلا آوے تا تھا ٹری ہے اور ٹرالیاں پہلے نکل گئی خیر نال میں حضور دے منبر تے کھڑا ایتھو اللہ دا گھر ہے ایتھو مدرسہ ہے ایتھو اے زمین والے ولی دا ڈیرہ ہے ایتھو جینیاں سارے ولیاں دے ڈیرے چا رہے ہیں جڑے ویلے میں گڈی کڈی انہاں دا کوئی دیکھ ٹرالی والے سارے لائے دے کمان دے وچ پائے میں آکاش شفقت رسول بڈ مرے تیری نعت دا ایو اثر ہے شیشہ لہا دے گڈی دا میں اللہ دی قسم ہے روک دے گڈی حالانکہ اساں رات تے سنگر روڈ دے اوکھے ٹردے ہاں کیونکہ بڑے لوگ سانو ملدے نے او کہندے نے اللہ والے او چن کتھاں گزاری ہے رات وے ہاں ولی جاگ دے نے دوجے ولی جاگ دے نے جڑے رستے نہ کے لائی بیٹھے ہوندے ہیں گڈی نو ٹاپ گیئر چ لے لینے ابھی تاکہ آئے تے تھلے آئے جان دے اونو سویر نو جو روڈ دے آون پٹرول پولیس ہلے دے او آکھنا ہاں ہاں کوئی شہید مریا اے پتا کوئی نہیں جو کوئی بلان چاہی کھڑائی غریب دے ظلم پہ کریں دا وہ کٹ مار دے تلے دیتی گنا کہ صبح شہید مویا پہ اسائی پج گئے انہاں کے دادا چنگا پیو چنگا ہس ماں چنگی ہس دادا چنگا ہس خاندان چنگا ہس آپ چنگا ہی لے چنگے کام کریں دا مولا دی بخشش فرماویں صرف سو دے چھلر دے پچھو اللہ سید بیمانہ لعنت ہی منہ تے اے جیڑے کردار نال مویا پے میں جان میرے خیال دے ول تساں سڈنا کوئی نہیں اج کماں دین رستے تانوں حضور دا واسطہ ہے چھڑی تا چھڑی پاتر کوئی ہاتھ نہ لگے ٹھیک ہے ہن کوئی آکھے تے تڑے کوئی پیو دین ایک بندہ جو کماں دے گنا بنے دا بیج رکے دے تیرے کوئی پیو دا ہے ہاں میں تیرے پیو دا تو بھان میاں خدا دا واسطہ وے حضور دے مہمان رے اج رات نہ کمان دا گنا بنائے نہ سویر علی نماز چھڑا ہے نبی کو راضی کرا ہے ساڈا پڑھیا قبول ہو ایک نہ سنوا لینا تو نویں سناوا کہ پرانی جلدی بولو بلے شاہ سنوے نا بلے شاہ نچ نچ جگی دی آئی نچنا پوسی تو کچھ بار کیف ایک دوست آئے انہاں حکم تو تو بیٹھا ہے انہاں کہ ایک ناز سنو مدینے دی ہوا فضا دی سنا دیا لیکن میرا عقیدہ ہے کہ تسی پیار علیہ سجنوں کلام تو نما سنونا چاہیے
تم زینا ہوئے جڑے جاگ دے بیٹھنے اکھا کھول دے ماہی دا ذکر بیٹھے سن دین تیرے مائیے ہی سناون کیونکہ تیری جیب وچ حالی کچھ بچے ہویا ہے یار ساڈے ویکھن ہی دیکھو بسم اللہ بسم اللہ قسم خدا دی پنجابی کلام ہے توڑی محبت نو سن تسی آکھو میں ہندی سناواں تسی آکھو میں عربی فارسی قرآن جیڑی شے اوہ سناواں لیکن جی جی قرآن ہی سن لے سا انشاءاللہ جی لیکن اے پہلے سن لے قسم خدا دی میرا ایمان ہے کیا ایمان ہے ماں باپ دا احترام کرنا ہے ماں باپ دا احترام کرنا ہے کسے دی چوری نہیں کرنی کسے دی نافرمانی نہیں کرنی نماز سوا نات خانہ دے ہکری نہیں چھوڑنی قسم خدا دی میرا ایمان ہے کہ ہر زمانہ حضور دائے قسم خدا دی میرا ایمان ہے کہ ہر زمانہ حضور دائے میں جنو وینا میں جنو وینا اے مینو لگدا ہے کہ ہر دیوانہ حضور دائے سبحان اللہ نہ مال و دولت امیر نالے غریب نالے ادب یارانا حضور دائے امیر نالے غریب نالے ادب یارانا حضور دائے مدینے منہ کر کے عرض کیتی سی کدی ساڈے ویلے آوی گولے دی گلی وچ بہ کے میرا پیر مدینے منہ کر کے عرض بیٹھا کردا ہے او کدی ساڈے ویڑے آوی ہائے آپا وی او کچھ بیٹھیا دے کدی ساڈے ویڑے آوی وے مایا عمریا بیت گئی کدی ساڈے ویڑے آوی کدی ساڈی گلی آوی کدی ساڈے ویڑے آوی میں کہ سونے پیر آئے پنجابی اچھ دے لوگ کوٹ خلیفہ دے لوگ کچھ عربی پسند کر دینے میرے پیر فرمایا سی تے کچھ عرض کیتی ہے کل مطرے بقائی تو لعفیت گی فی نوم عزت بی عزت گی فقضعت واصل عزت گی تیف سرا من تلعت گی وشر بدا من وفرت گی فتکرت ہنا شوق چنگیری اج میں نالا یا کیوں جڑیا کدی ساڈے ویڑے بڑی مہربانی
حضور دے نام دا نعرہ مارنی شکر رسول دے نام دا نعرہ نہیں مارنا میرے جی ہزار کتے پھر دے نے کوئی سلام نہیں کردا اے زہرا دے بابے دا لنگر اے حضور دے نام دی عزت لیکن تو پگلا بزرگ میرا سادہ سادہ سیدھا سادہ بابا دے او ایسی گل سنا میں گل اس گل نال ٹچ کرنی اے پنجابی پڑھیے عربی پڑھیے تانوں سرے کی دسنا جو کی بیٹھا دے میرا پیر او ایس بیٹھا اے یمن دی دھرتی تے منہ کتس مدینے ٹھنڈی کھلی اے ہوا دتس پیغام اکھس مدینے ونجن والی ہوا اے میں جت دا میں جت دا سنامی جا نفرت نال جنگل یا رسول اللہ جنگل بڑھڑی ماں مدینے موادے میرے لیے شاہ میری صدا وی آئے تیرے عشق نچایا امور خارجہ سی صدیق کان جو جدو مرے انہوں نے بورڈ دے لکھا ہے بلے شاہ سی مرنا نہیں مرنا ہے کسی اور گور پیا کوئی اور ساڈا اپنا ہکو گھر ہے میں آکھا جیندے وی تینوں گلاں سنیندے آ تے لیکن مرنے بعد وی تینوں کم تا بلے شاہ دا شیر آیا ہائے ہائے جو وزیر آئی کم تے بلے شاہ دا شیر آیا ہاں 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 معلوم تھی اللہ والے دی ہول سلطنت لیکن بھائی نے آکھیا بلے شاہ میں مختصر سنانا ہے زیادہ نہیں جویں میرے پیر نے فرمایا عرض کیتی کدی ساڈے ویڑے آویں سبحان اللہ بولیاں نو فرق ہے اپیلا تا ہکے ماہی دے در تے نہیں کدی ساڈے ویڑے آویں بلے شاہ نے کوندا وچ عرض بیٹھا کرے دے تیرے عشق نتا کر کے تھئی آو تھئی آو تھئی آو وے چھتی موڑی وے طبیبا چھتی موڑی وے طبیبا چھتی موڑی وے طبیبا جتے میں مر گئی آو وے چھتی موڑی وے چھتی موڑی وے چھتی موڑی وے طبیبا چھتی موڑی وے دیکھو کیتا دل تڑپدا پیا ہے دیکھو کدے چہرے دے نور ہے داڑیاں تک نہیں ہوئے علم تک نہیں ہے اے یار دے محبت دا چہرے دے نور آ گیا تے پھر مبارک بلے شاہ بیٹھا دے جے میں تینوں اندر جانا پھر مقید جانا جے میں تینوں باہر جانا میرے اندر کون سمارا اندر بھی تو باہر بھی تو ظاہر بھی تو باطل بھی تو میں بھی تو تو بھی تو وچ بھلا کون نہیں مڑا چھتی موڑی میں تبھی چھتی موڑی میں طبیبا چھتی موڑی میں طبیبا چھتی موڑی میں طبیبا نت میں مر گئی ہوں کدی ساڈے ویڑے آئی کدی ساڈے ویڑے آئی جی بسم اللہ جامی بھی کوک دا بیٹھا ہے ادا بیٹھے او دل بھرا تو رخ نمودی شد نمازیں من قضا سجدہ کے باشد روا چون آپ تاب آیت بیروں کدی ساڈے ویڑے آئے لیکن دوست جاؤ کے پھر ہور جملے بھی جامی دے پڑھ دینا حضرت جامی علیہ رحمت گیل مکہ شریف کتے گئے لال سارا دوستان دا زمرہ ہے دوست پیندے پینا بے زمزم
تے جامی علیہ رحمت نے کہا تسی وی نوش فرماؤ اپ روندے بیٹھے نے انہاں کہ اسماعیل دے پیراں نال لگیا ہویا ہے بڑیا شفاواں نے زمزم پی لو بلے شاہ فرمایا ہاں حضرت جامی فرمایا میں انکاری نہیں ہاں پر دے پانی تے ہے پلاون والا نظر نہیں ہوندا پانی تے موجود ہے میزبان بھی نظر آوے دا جو پہلی میں سنائی سی قبلہ پیر خورشید الحسن فارسی او اس حضرت جامع علیہ رحمت فرماتے ہیں در فراق دل پر زم میں گلے خندان من سینہ بریاں چشم گریاں اے بہار تان من آب زمزم خوش نایت تشنے روے تو وم شربت دیدار بس اے چشم اے حیوان من کوئی مدینے دا فقیر ہوئے کوئی مدینے دا حضرات پوری توجہ نال سننا کوئی مدینے دا فقیر ہوے اگے اگے کمیلی والا پیچھے پیر نصیر ہوے اگے اگے کمیلی والا پیچھے پیر نصیر ہوئے میرے حضرت ایاز صاحب کا حکم ہے سن لو کوئی مدینے نہ فقیر ہوئے اگے اگے کمیلی والا پیچھے پیر سید فخر الدین ہوئے اگے اگے کمیلی والا پیچھے حافظ قمر الدین ہوئے کبھی ساڈے ویلے حضرت اللہ میری حاضری قبول و منظور فرماوے